وہ جی مولوی آتا ہے نا بھائی شیعہ نو آکھو بھائی یزید تے لعنت نہ کرن، اللہ رحمان ہے اللہ رحیم ہے، تے رحمان رحیم اللہ ہے کہ نہیں؟ وہ مسجد جو بندے بیٹھے آتے آدھے ہے، تے جی وہ یزید نو معاف کر دے وہ رحمان بھی ہے وہ رحیم بھی ہے۔ ہوں کون بندہ مخالفت اللہ دی کرے؟ ہے چکر، ہے چکر۔ وہ جڑا رحمان رحیم ہے وہ عادل نہیں، جی رحمان رحیم ہے تے عادل بھی تے ہے۔ اگر جی اللہ قیامت والے دن جے یزید نو معاف کر دیتا تے انہاں شیعاں پوچھو کہ تہاڈا کی بنے دا؟ او تے پیڑا منہ کر کے من لگے پھرن دے تے یزید نے آ کے تاڑیاں مارے دا من تے اللہ بخش چھڑیا ہے۔ یہ جڑیاں لعنتاں کردے نے پھڑے جان گے۔ تیرے تے انصاف رہا جڑا خدا ایڈا رحمان رحیم ہے یزید نو قتل حسین معاف کر دے گا، سن غریباں دو لعنتاں بھی نہیں معاف کرن لگا جڑیاں سی۔ ہائے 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 ہائے، اونچا بولو مل کے بولو ہائے لڑی۔ یہ ساری چکر نے، یہ چکر بازیاں نے، تاں جا کے رل کے بویے تے چکر بھی چوکڑ دے۔ میں نتیجہ دیا ختم کراں۔ میرے شیعہ سنی بھائی جی نماز نماز پڑھیو، نماز نماز پڑھیو، اتباع اتباع اتباع۔ مرغی حلال ہے کہ حرام؟ اونچا بولو، حلال ہے نا؟ یہ راتی ڈکی ہے آڑے چ، آڑے ہی آندے ہو کی آندے ہو؟ پجرا آڑا گلتے ہوئی کھڈا، چلو باوی رسم شاوی کرنا۔ اے ڈکی ہے جناب مرغی، اے مرغی کی ہے؟ یہ سویرے کڈن لگے ہیں تے موئی پئی ہے، ہن کی ہو گیا؟ آئی کی؟ یہ حرام کیوں ہو گئی؟ یہ حلال بھی کدی حرام ہوا ہے؟ چکر میں نہیں دے سکتا۔ ایک منٹ، اے میں کون ہاں؟ وہ میرے نال منگے ہو نہ لے لو میرا خیر ہے۔ ہاں ریاشا ہوں کون آ تے ہوں کی آ تے ہوں کی آ؟ مرغی حلال ہے نا؟ مر گئی ہے، بوٹیاں ہیں کہ کوئی نہ تے چلو تے کھاؤ۔ بھئی نماز نماز ہی ہے نا، پڑھیو۔ مرغی حلال ہی ہے نا، کھا دیو۔ جواب میں لے حرام ہے، کیوں؟ تکبیر شرط ہے، حلال شے تے بھی تکبیر۔ جویں خدا واسطے بھی آخری لفظ ایک جملہ مصاحب پڑھ کے جناب دی جان چھوڑن لگا، جویں حلال مرغی تکبیر تو بغیر حرام ہو گئی ہے، من پیدا کرنا دی قسمیں انجے نماز بھی اتباع رسول تو بغیر حرام ہو گئی ہے۔ کچھ بولو ہے داری۔ اتباع رسول کرو۔ سنی شیعہ کی لفظ نے دو کیڑے روڑے پہ گئے؟ تو کون ہے شیعہ، تو کون ہے سنی؟ کچھ بھی نہیں، مطیع رسول۔ رسول دی اتباع کرو، نہ جڑا دل رکھ لو، فیاض رکھ لو، ریاض رکھ لو، غلام باس رکھ لو۔ آؤ جے نبی ٹرن لگے ہاں قرآن اور اصحاب دے کے گیا ہے تے قرآن و اصحاب من لو، تے نبی ٹرن لگے ہاں قرآن اور اہل بیت دے کے گیا ہے تے پھر قرآن و اہل بیت مننا تے ہوئے جو نبی منوائے۔ اپنی مرضی تے نہ دین چ اپنی مرضی تے نہ کیا نبی علی دا ہاتھ نہیں نپیا؟ بولو مجمع کتنا آئی؟ 1.25 لاکھ بندہ ہوئے تے آگ کتنی بنی؟
2.5 लाख अख, चलो विचों थोड़ा जिहा गरौला कढ़ना कढ़ लो। 1 2 3 4 5 6 7 बंदे काने होण दे, सारा मजमा ते काना ना ही। हाँ? एक बार सारे बोलोगे, ऊंचा बोलोगे। हाँ, क्या हाथ नपया है कि नहीं नपया, विखाया है कि नहीं विखाया, मन कुन तो मौला आख्या है कि नहीं आख्या, कहीं आख्या है। ते अल्लाह की प्यांदा है, जो नबी दे जिथों रोके, जिहदी नबी चीची उंगली भी नहीं नपी उन मन गए, जिहदा पूरा हाथ नपया है। जा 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 कसम कुरान दी असी जिहड़ा आने ना अली वारस, क़यामत वाले दिन खुदा सानू अपनी मखलूक चो शुमार ना करे, मुहम्मद अपनी उम्मत चो शुमार ना करे, सानू कलमा नसीब ना होवे, सन कबर ना जले, असां अपनी मर्जी नाले भी नहीं आख्या। ए जिहड़ा असी आने ना अली वारस, ये भी गदीरे खुम ते नबी आख्या, मेरे बाद तुहाडा अली वारस और वारस ही खर्च करता है, दूजा बंदा खर्च नहीं करता। बस इतना ही मैं पढ़ना। अगर सारे चारे घर बराबर वारस आन तो जरा रसूल के बाद दीन ते खर्च होया है, वो चौं घर का बराबर क्यों नहीं है? बड़ी सोचने वाली गल है भाई, बराबर ने ना सारे, सारे बार सब इलम आदमी हो, सारे खर्च बराबर कर दे। 28 रजब आई, दिन पे अलांदा आई, लोगों के जवान पुत्र घर सुते रहे ने ते हुसैन बहना रोंदियां लैके टुर गए। भाई सारे टुरदे, गल दीन दी आई, जात दी गल ते ना। मेरे शिया सुनी भाई, ए वेखो, जिन्ने चिर तुसीं नफरत एक दूजे की खदमत नहीं ना करोगे, तुहाडे मसले हल नहीं। बड़ी थोड़ी जी मेरी बाकी जिंदगी है, मैं तुहाडे अगे हथ बनना पिया, नफरत खत्म करो, मसले मसला बना के सोचो। सुन्नी शिया दा तासब बना के फिर नफरत हो गई ना, फिर तो समझ ही नहीं आएगी। कुरान जो जनाबे अयूब दा सबर मशहूर है, कुरान आख रहा, मैं तो नहीं आख, फसबरुन जमीला, फसबरुन जमील। 5-7 मिनट का मुसाहिब वो काफी जाएगा, गिर गया बहुत हो जाएगा, ध्यान कर दो उसे। अल्लाह ने अपने नबी ने आजमाया, फसल तबाह हो गए, बाग बोलो तुसी जल्दी बोलो, बर्बाद हो गए, तबाह हो गए, मवेशी बर्बाद हो गए, मर गए। फिर जनाब 18 पुत्र आन, एक नु दफन करके आए, दूजा मर गया। आज कबर ते सर रख के आखना, तू ही दिते आन, तू। फिर रैयत ने दिन लथे बस्ती चो टोल छड़िया, इत्थे आके थोड़ा रुन्ने, आखांगे रात रहन दिओ, मैं सुबह निकल जाऊंगा। मैं कला होंदा ते कोई गल नहीं, मेरे नाल एक पर्देदार है, शरीफ घर दी धी है, मेरी ज़ौजा है, एक रात रहना, एक रात। उन्हें क्या नहीं, हुण निकल, रखा सिर ते कुरान, जेड़ा एक मस्तूर लैके दिन लथे टुरे, ओदा ते हर कोई कायल है, ते जेड़ा 120 रोंदियां लैके टुरे। माशा माशा। इंतहाई मुख्तसर, वक्त नहीं रहा ना। बावे अली रज़ा ही पढ़ना है, बावे ज़ुरियत इमरान ही पढ़ना है, मौलवी साहब भी पढ़ना है। मैं बिल्कुल इशारा करांगा, थोड़ी एक हंजा जाएगी, मैं याली मत कर।
میاں بیوی دن لتھے ٹرے، ٹردے رہے، چند دن ٹر کے بستی دوسری نہ آئی تے نبی تھک کے بیٹھے، اور ایسے تھکے کہ اٹھن دے قابل ہے تے جڑا کول تھوڑا جہا سامان آئی کھان پین دا وہ بھی ختم ہو گیا۔ تو ایک قافلہ گزریا، تو بی بی پاک نے فرمایا اگر تسی اجازت دیو تے میں انہاں تو سواری منگا۔ فرمایا پردہ کر لے تے اچا نہ بولنی۔ اس وقت جیڑی تہذیب آئی او دے وچ جیڑا پیشہ ور منگن والا آئی وہ نہیں منگدا آئی تے جیڑا مجبوری دے تحت سوال کرے آئی وہ ہاتھ انج کردا۔ تو بی بی اٹھاں دے اگے ہاتھ انج کر کے منہ چھپا کے کھلو گئی، اٹھ بہ گیا۔ ایک بندہ لتا، اس کیا تیرے اشارے تو حد دے انداز تو پتہ لگتا ہے کہ تم پیشہ ور منگن والی نہیں، تے پھر تیرا کی سوال ہے؟ کہ سن ایک تھوڑی جی سواری دے دیو اگلی بستی تک، میرا وارث سخت بیمار ہے ٹر نہیں سکتا، احسان کرو۔ انہوں نے کہا تو ہیں کون؟ بی بی فرمایا شریف گھر دی دینیاں، شریف گھر دی نوہاں، دسن لگیا شرم آؤ دی۔ مہربانی کر سکتے ہو تو نہیں کرتے ہو، میرا خامد میرا وارث بیمار ہے، میں ایک اٹھ دے اس نے رکھ کے بستی تری گیا۔ اس وقت نہیں اس طرح نہیں، پہلے دس تو ہیں کون؟ مجبور آئی، پردے دار آئی، مستور آئی۔ بی بی رو کے آکھیا جی تو ضروری پوچھنا ہے نا تے تو کتوں دے رہن والا ہے؟ اکھے میں کنان دے رہن والا۔ اکھے جی کنان دے رہن والا ہے تے یوسف نبی جاننا ہے؟ اکھے ہاں ڈٹھا نہیں تے نہ سنیا ہے، ویک نہیں سکیا میں پیدا بات جو ہیں۔ فرمایا میں اس دی پوتری ہیں۔ میرا اللہ من معاف کرے گا جی، مستور تے شریف جا سوال کرنا پائے گا، اے میں ویکھو نا من معافی۔ ہاں بھئی سیدادیاں معافی، اولاد زہرا معافی، لفظ سکتے ذرا معاف کر۔ یہاں اگر تم واقعی اولاد یوسف ہیں تے میں سنیا ہے اولاد یوسف نے والاں دا رنگ سنہری ہے، تھوڑی جی چادر ہٹا میں تیرے وال ویکھاں۔ میری تیرے سنی بھائی بیٹھے ہو شیعہ تے سن دے ہی راندے نے، ذرا تسی توجہ نالے گل تے پوچھیا جا کے بے گل صحیح ہے کہ غلط ہے۔ بی بی دوڑی نبی دیاں قدماں تے سر رکھیا، فرمایا سواری لب گئی آ، فرمایا لبے نہ لبے بد دعا کر زمین پھٹ جائے میں زندہ دفن ہو جائے۔ میرے کولو برداشت آکھیا کی نے؟ آکھیا نے تھوڑے جائے وال بکھا، کل آکھن گے تھوڑا جائے منہ بکھا۔ ترے باری نبی تڑپیا، تڑپ کیا کروں گا میں ازل ہی تے نہ کیا آئی، امتحان میرے مال دا لیں، میری جان دا لیں، میری اولاد دا لیں، میری غیرت دا نہ لیں۔ یا اسی دوے روانگے یا یہ امت رہے گی، جی میں مرضی یا سن بلا لے۔ قسم قرآن دی عذاب آیا، پوری امت غرق ہو گئی۔ میں ان دوجی واری پھر معافی پہ منگنا، سنیاں تو بھی پہ منگنا تے شیعاں تو بھی پہ منگنا۔ وہ ساڈا وکھرا نبی ہے، دوہاں گھراں دا نبی، یہ کوئی گل ہے ایویں نفرتاں بنی ہیں۔ سیدادیاں معافی پہ میں وہی گل کرن لگا، میں تاں تو معافی پہ منگنا کہ تسی کوئی بندہ جذباتی نہ ہو جائے، برداشت اس تو نہ ہوئے، میں ویسے گل تو معافی پہ منگنا۔ وال ویکھے کسے نہیں، چادر لائی کسے نہیں، صرف آنکھیں ہے، امت غرق ہو گئی۔ اور میں کروڑا
ایوب قربان کراں او سجاد تیرے حوصلے تو داویں دی دیگر آئی سجاد ویندا ہی پیا شمر نیزے دے نال پھپھی دی چادر جی بسم اللہ چھیڑو نہیں آنکھوں کچھ بس سن سکتے ہو تے سنو برداشت کر سکتے ہو کیا حوصلہ ہے سجاد میں نہ ہے کسی جتنا حوصلہ کوئی کرے گا برداشت ایدامی دی دیگر سجاد دے نال ہوئے انشاءاللہ اس گھر لٹن کوئی نہ آوے جس گھر چھڑا میں نالا کوئی نہ ہوئے آمین آکو سارے مائیاں تسی بھی آمین آکو اللہ کرے اس گھر نو آگ نہ لگے جس گھر پانی نہ ہوئے کیڑے بے غیرت آن مردان مار لے آنے جنگ مک گئی ہے دفعہ ہوندے جا کے انعام لیندے شمرا کیا نا لٹ لو ہونے نہ دا رہا کوئی نہیں 80,000 دی فوج اے ویلا 72 لاشاں دھیاں نبی تے علی نیاں صحرائچ اگے اگے شمر کروڑ در کروڑ سلام بی بی فضا تیرے تے سید تے سید آدیاں ننگے سر ننگے پیر پیدل تیری قبر تے آن تیرا شکریہ ادا نہیں ہوتا خیمے جو بہر آکے آندیا کتیا میں تے تیرے نال بولنا ہی نہیں تو حسین دا قاتل ہے تو پتر رسول دے دا قاتل ہے میں تیرے نال بولنا نہیں مگر قتل تو جرم بڑے ہی جڑا کرن آگے ہیں اندر نہ آویں اندر محمد دیاں دھیاں بیٹھیاں یہاں ٹھیک ہے میں شرط نہیں آندا جتنا سامان ہے باہر دیو بی بی فضا اندر جا کے کیا دشمن سامان منگدا ہے کروڑ در کروڑ سلام بی بی فروا تیرے تے علی علیہ السلام دی وڈی نوح سرکار حسن دی بیوہ امیر قاسم دی اماں میری پاک سین علی دی وڈی نوح اے لفظ سن کے آندی مائیاں میں علی دی وڈی نوح ہاں علی دے بیڑے سب تو پہلو میری ڈولی آئی ہے میں رباب لیلا نالو زیادہ وقت گزارے ہے میں قسم دینی ہاں میں ویڑے چ بھی علی دیاں دھیاں دا ننگا سر نہیں ویکھیا دیو سامان مت زینب دی چادر بچتی ہو گیا بس ایک بی بی فروا دی آکھن دی دیر آئی ہر بی بی سامان چاہ چاہ کے باہر سٹنا لٹتے بھی رہے ہستے بھی رہے شمراندہ سامان تھوڑا ہے سامان تھوڑا ہے فاتح خیبر دیاں دی بی بی فضان دی جمع کرنا والا گھر نہیں یہ اللہ دے راہ تے بن چھڑ دیا ضرورت دا سامان ہے جڑا تین دے دیتا ہے ایک جرنیل دی بیوی نہ دا پتہ کر کوئی شہر ہے تے نہیں گئی یہ ایتھو داخل ہوئی ہے آئیں سارے خیمیاں چو آخری خیمے چو روندی بہر آئی ہے شمران دا کہیں مارے آئی یہ اندھی یہ ماریا کسے نہیں انہاں دی غربت روایا ہے شمر میں تیرے جرنیل دی بیوی ہاں نا میں تیری محنت کرنی ہاں اندر نہ جائیں جیدہ کلمہ پڑھنا ہے نا دیاں دو دھیاں اندر بیٹھی آئیاں نے میں جتنی دیر خیمے چ رہی ہاں ایک میرے سجے ٹر دی رہی ہے ایک میرے کھبے ٹر دی رہی ہے تے رو رو کے آندیاں نے جو لب دئی توں لے جاؤ نہ کی اندر نہ آوے میں تے بابے دے سامنے میں کری نہ تیریاں بہناں تے دھیاں دے پردے ہوں علی دیاں دھیاں تیرے کرا دے حق ادا ہو گیا میں کہندا ٹھیک ہے توں کوئی شے دتی ہے کہندی ہاں ایک انہاں دا بیمار ہے جڑا نماز پہ پڑھدا ہے وہ نہ مصلے تے ایک مصلا ہے جس تے وہ بیٹھا ہے ایک 4 سالاں دی بچی ہے جدیاں کنا چھوٹے چھوٹے دور ایک رباب نامی بی بی ہے جدے کول چھوٹی جئی کپڑے دی گٹھڑی ہے چمدی ہے تے روندی ہے خیمے دے در تے آ کے آندا گٹھڑی باہر سٹو نہیں تے میں اندر آنا جناب زینب دی آواز آئی بھرجائی جتھے اصغر گیا گٹھڑی بھی دے متے میری چادر بچتی ہوئے اولاد والے بندے تو برداشت نہیں ہوئے گا دوجا بندہ کر جائے گا جناب رباب 3 باری چم کے گٹھڑی باہر سٹیے
شمراں دا میں گڑھ کھولیے سونا چاندی نہیں اصغر دیاں رت بھریاں قمیضاں کیا مسلمانان یقین آ گیا میرے سنی مسلمان بھائی تو سونے نبی دا کلمہ پڑھنا ہے میں اس سے نبی دی دھی دا دکھ پیا پڑھنا جے محمد نال تعلق کی تو دی دھی دا دکھ سن تو مسلمان ہے میں سیداں قرآن لیا رکھ میرے سر دے میرے نال حج تے ٹور میں روضہ رسول دے وچ کھلو کے لفظ پڑھن نو تیار ہاں من معاف کرے اے شیعہ او سیدنا او نیزے لے کے فوج خیمے اج داخل ہو گئی علی دیاں دیاں کدی سجے دوڑ دیاں وینیاں کدی کھبے دوڑ دیاں وینیاں انہاں کتیاں سامان لدا نہیں انہاں نیزیاں دے نال بیبییاں دیاں چادراں حوصلہ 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 بھائی تھوڑا حوصلہ حوصلہ بھائی تھوڑا حوصلہ سامان دے لدہ کوئی نہیں یہ چادران جڑیاں سران دے دھی نبی دیئے کسے شیعہ دی دھی دی گل نہ ہے اگو مرضی کسے دی اپنی من قرآن دی قسم ہے تیرا نیزیاں دے نال جدن چادر لتھی ہے اللہ کرو شاعر زندہ ہے انہوں زندگی دے وے ٹر گیا ہے اللہ دی بخشش کرے زندگی چ میں کدی ایڈا بندہ سہارا نہیں لیا مگر اس مضمون چ میں ایک سطر ضرور پڑھنا جدن علی دی دھی دا کوئی وس نہیں لگا بے وس منہ چو نکلیا ہے سلطان وفا دی دنیا تے پئی پوچھ دی ای بہن سلائے آش مر گیا ہے وچ خیمے دے تیری بہن دی لٹنا او دس کیڑے بھی رکھوں سڈ ماراں گی ای بہن دا دل بیٹھ جاؤ میں پڑھنا بیٹا بیٹھ جاؤ بٹھا دو بیٹا بیٹھ جاؤ ہاں جی سلطان وفادی دنیا دا بئی پوچھ دی بہن سلائے آش مر گیا ہے